الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وطبيبنا وطبيب قلوبنا ونورنا ونور قلوبنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا آمنت بالله صدق الله مولانا العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين سونا بولے تے بنن سپارے سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو ویریان وی تعریف کیتی دشمنان وی تعریف کیتی میرے آقا دا کردار ویکھو سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو مست اکھیاں تو وارے ستارے چن بھی منگدا
انگلی دے اشارے مست اکھیاں تو بارے ستارے چن بھی انگلی دے منگدا اشارے مسکرائے تے چانن کھلارے مسکرائے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو سوچان اپنی گوائی پر نہ ہوئی کسے دی رسائی سوچان اپنی گوائی پر کسے دی نہ ہوئی رسائی لے سدرات جبریل بولے لے سدرات جبریل بولے میرے آقا دی رفتار ویکھو سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمنان بھی تعریف کی تھی ویریان بھی تعریف کی تھی میرے آقا دا کردار ویکھو یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر ہزار بار بشویم دہن زی مشک و گلاب ہنوز نامی تو گفتن کمال بے ادبیس نماز اچھی زکوٰۃ اچھی روزہ و حج اچھا لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا نہ جب تک اٹ مروں خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے انہیں جانا انہیں ماننا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا تمام تعریفاں حمد ثناواں اللہ جل مجدہ واسطے جرا کائنات دا خالق اور مالک وحدہ لا شریک کوئی او دی ذات و صفات دے اندر او دا شریک نہیں پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے اللہ رب العزت دی سونی ذات کسی دی محتاج نہیں درود لا محدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان نجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے دربار گوہر بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد اج دا میرا موضوع سخن نبی پاک علیہ السلام دا وصال با کمال اللہ تبارک و تعالی نبی کریم علیہ السلام دے وصال با کمال دا صدقہ خالق کائنات سنساریانو
اس جمعۃ الوداع دے اندر خالق کائنات بخشش دا پروانہ نصیب فرمائے۔ اللہ تعالیٰ ساڈی مغفرت کاملہ عطا فرمائے۔ دعا ہے کہ جڑے مسلمان دنیا تو ایمان دی حالت انتقال کر گئے نے، اللہ ان تمام اہل ایمان دی اس بابرکت دن دا صدقہ اللہ بخشش اور مغفرت عطا فرمائے۔ گرامی قدر، یہ موضوع بڑا دقیق ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وصال نو بیان کرنا، یہ واسطے بندے دا بڑا مضبوط دل چاہیے ہے کہ اپنے آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے وصال ظاہری دے عنوان دے اتے گفتگو کرنا، لیکن چونکہ میرا منصب ہے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا وصال جمعۃ الوداع تے بیان کرن دی میری روٹین ہے، لہٰذا اس روٹین دے مطابق نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وصال دا انشاءاللہ سے ذکر کریں گے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے مکہ پاک دے اندر 13 سال نبوت دا چراغ اور اللہ رب العالمین دی کائنات دا مہتاب مکہ دے اندر 13 سال نبی پاک علیہ الصلوۃ والسلام مختلف تکالیف دے اندر حضور نے وقت گزاریا، اور اس تو بعد اللہ رب العالمین نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے مدینہ پاک جان دا حکم دیتا تے 10 سال میرے کریم آقا علیہ السلام نے مدینہ پاک دے اندر مدینہ دے لوکاں نو جہنم جو کٹ کے جنت دا مسافر بنایا، اور مدینہ پاک دے اندر اللہ دے نبی نے عظیم الشان تبلیغ دا آغاز فرمایا۔ پھر وہ بھی دن آیا کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے سن 10 ہجری دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اسی اللہ دے گھر کعبے دی زیارت کرنے واسطے جان دا ارادہ ہے۔ فرمایا جڑے جڑے لوگ چاہتے نے میرے نال جا کے حج کرن، فرمایا وہ تیاری کر لو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے وچ جدوں یہ آواز پہنچی تے صحابہ کرام مچل کے سرکار علیہ الصلوۃ والسلام دے نال حج واسطے تیار ہو گئے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عمرے کئی میرے نبی پاک علیہ السلام نے فرمائے نے، لیکن حج سرکار نے ایک ہی فرمایا ہے، ایک کوئی حج نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا کہ حج فرضی ہے، اور امت مصطفیٰ واسطے بھی یہ پیغام ہے، اگر بندہ ایک دفعہ حج فرض ادا کر لے، اس کے بعد دیگر جڑے حقوق العباد نے انہاں دی طرف غور کرے کہ گلی محلے دے اندر غریباں یتیماں مسکیناں دے نال وہ جڑے حج دے پیسے بندہ دوبارہ کرنا چاہتا ہے وہ انہاں تے خرچ کرے، وہ دے نال اللہ بھی راضی ہوئے گا، نبی پاک علیہ السلام بھی راضی ہو جان گے، جو کہ حقوق العباد دا معاملہ بڑا سخت ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدو اعلان فرمایا تے مدینہ پاک دے اندر کوئی گھر ایسا نہیں کہ جڑے چاہتے سن کہ سرکار علیہ الصلوۃ والسلام نال ہون تے نال اسی جناب اللہ دے گھر دی زیارت کریے، کعبہ جا کے ویکھیے تے کعبے دے نال جا کے ویکھیے، کعبہ ویکھیے تے کعبے دے نال جا کے ویکھیے۔ نبی پاک علیہ السلام تشریف فرما ہون، سارے صحابہ نے آپس کے اندر مشورہ کر کے تے سرکار دے نال تیاری شروع کر دیتی۔ نبی پاک علیہ السلام نے ظہر دی نماز ادا فرمائی، اللہ اکبر دیاں صداواں بلند کر دیا ہویا میرے آقا مولا علیہ الصلوۃ والسلام نے مدینہ پاک نو سرکار نے رخصت ہو کے مکہ پاک دی طرف سفر شروع کر دیتا۔ سرکار جیویں پہاڑیاں تے چڑھدے نے ایک کوئی آواز ہوندی ہے اللہ اکبر، اللہ دی کبریائی دا بیان ہو رہا ہے، اور صحابہ کرام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اللہ دی کبریائی دا بیان کر رہے ہیں، اللہ دی توحید دا پرچم بلند ہو رہا ہے، اور کریم آقا علیہ الصلوۃ والسلام 450 میل دا تقریباً سفر ہے۔ نبی پاک علیہ السلام مدینے تو یہ سفر شروع کیتا، جدو مکہ پاک دے اندر میرے آقا مولا دی انٹری ہوئی تو مکہ پاک دے جڑے لوگ نے وہ بھی سرکار دا انتظار کر رہے ہیں کہ سرکار تشریف لے کے آن، اسی نبی پاک دا استقبال بھی کریے تو نبی پاک دے نال رل کے اسی اللہ دے گھر کعبے دی زیارت بھی کریے۔ مبنا سارے کو سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام جدو مکے میں داخل ہوئے نا تو سرکار علیہ الصلوۃ والسلام نے مکے جا کے حضور نے سب نال پہلے جا کے عمرہ ادا کیتا۔ عمرہ ادا کرن تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام صحابہ دے نال ملاقاتاں فرما رہے ہیں۔ مکے دے لوگ سرکار دے نال
جوگ در جوگ ملاقات کر رہے ہیں۔ اللہ نے قرآن پاک کے اندر فرمایا اذا جاء نصر اللہ والفتح، فرمایا سونے حبیب اس وقت جدوں اللہ دی مدد تاڑے ہوتے آگئی اور فتح ہو گئی، آپ دیکھو گے ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا، مکے دے لوگ نبی پاک دی بارگاہ دے وچ اوندے نے سونیا آ بھی تہاڈا کلمہ پڑھنا چاہتا ہے، سرکار انہوں بھی کلمہ پڑھا دو، حضور آ بھی تہاڈا غلام ہے، کلمہ جوگ در جوگ پڑھ رہے نے، فوج در فوج حضور دی بارگاہ دے وچ حاضر خدمت ہو کے کلمہ طیبہ پڑھن دی سعادت حاصل کر رہے نے۔ اللہ نے فرمایا سونیا تساں دیکھو گے ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا، فوج در فوج اللہ دے دین دے وچ لوگ داخل ہو جان گے، تے سونیا اکو کم کریا جے فسبح بحمد ربک واستغفرہ، سونیا اللہ دی حمد بھی بیان کریا جے نالے استغفار بھی کریا جے، کیوں کہ انہو کان توابا، اللہ تعالیٰ توبہ قبول فرمان والا ہے۔ اس سورہ نصر دی اے شان نزول ہے کہ نبی پاک علیہ السلام نے جدو صحابہ جوگ در جوگ کریم آقا دی بارگاہ دے وچ حاضر خدمت ہوندے نے تو نبی پاک علیہ السلام اپنے صحابہ اکرام نو سرکار انہاں دے نال آن والے لوکاں نو کلمہ طیبہ پڑھاوندے نے، مسلمان کیتی جاندے نے۔ سرکار نے عمرہ فرما لیا، عمرہ ادا کرن تو بعد حج دے ایام شروع ہو گئے، نبی پاک علیہ السلام نے مقام مینا دے اوتے جا کے سرکار اوتھے جا کے حضور نے حج دے جملہ ارکان ادا کیتے۔ حضور نے فرمایا کہ میری سواری قصبہ کتے ہوئے، عرض کی تھی یا رسول اللہ سواری اونٹ نہیں حاضر ہے، میرے کریم آقا اپنی سواری تے سوار ہو گئے، سرکار خطبہ ارشاد فرما رہے ہیں جنہوں خطبہ حجت الوداع کیا جاندہ ہے، میرے کریم آقا نے ایسا خطبہ دیتا کہ آج دی اگر انسانیت میرے مصطفیٰ دا وہ آخری خطبے نو اگر بغور جائزہ لے لے تے او دے اندر میرے مصطفیٰ کریم نے سارے دنیا دے انسانہ دے انہاں دی شان دے مطابق اللہ دے نبی نے حقوق بیان فرمائے نے۔ اچھی والا کہنا ہے سبحان اللہ۔ حضرات گرامی ذرا توجہ فرمانا، امام الانبیاء دے غلاموں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو سن 10 ہجری دے اندر میرے امام الانبیاء نے سرکار علیہ السلام نے اپنے صحابہ دے نال جدو جناب مدینے تو چلے تے مکے دے اندر آئے نے، جدو مکے دے اندر آئے نے تقریباً 1.25 لاکھ صحابہ نبی پاک علیہ السلام دے نال نے چال چفیرے اللہ دی کبریائی دا بیان ہے، اللہ رب العالمین دی کبریائی دا بیان کر رہے ہیں، آوازاں آ رہیاں نے لبیک اللہم لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک۔ صحابہ اللہ دی کبریائی دا بیان کر رہے ہیں، امام الانبیاء دے غلاموں میرے نبی پاک علیہ السلام نے خطبہ حجت الوداع شروع فرمایا، میرے آقا فرما دے نے فرمایا تمام تعریفاں اس اللہ جل مجدہ واسطے میں جس کائنات دے خالق و مالک نے سانو حج دی توفیق عطا کی دی ہے، میرے آقا فرما دے نے میں اللہ دا شکر ادا کرنا وا، لوکاں نے مینوں مکے دے وچوں ہجرت کرن تے مجبور کیتا لیکن رب کعبہ نے مینوں دوبارہ مکہ دی فتح عطا کیتی۔ اللہ فرماندا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا، سونیا اساں تانوں واضح فتح عطا کر دیتی ہے۔ میرے نبی پاک اللہ دا شکر ادا کر دینے نال میرے آقا فرما دینے فرمایا لوگوں کسے عربی نو عجمی تے کوئی فضیلت نہیں، کسے گورے نو کالے تے کوئی فضیلت نہیں، میرے آقا کریم فرما دینے سرکار فرما
فرمایا او میری امت دے لوگوں انہاں عورتاں دے حقوق دا خیال رکھیا جے جڑے تاڈے نوکر تے چاکر نے تاڈی ملازمت دے اندر نے میرے آقا فرماندے نے انہاں نال پیار کریا جے جہو جیا کپڑا آپ پہنے آ جے اوہ جیا کپڑا اپنے ماتحتاں نو بھی لے کے دیا جے جہو جی چیز اپنے واسطے پسند کرو گے اپنے غلاماں واسطے بھی اوہ جی چیز پسند کریا جے میرے آقا حجۃ الوداع دے موقع تے اے عظیم خطبہ دے رہے نے میرے آقا نے جدوں خطبہ دیتا سرکار سارے صحابہ نو بار بار مخاطب کر کے میرے آقا فرماندے نے اللہ دا پیغام میں تانوں پہنچا دیتا وے دسو اللہ دا پیغام پہنچ گیا وے او 1.25 لاکھ دی صحابہ دی آواز آندی ہے نعم لبیک یا رسول اللہ کملی والیا اسی گواہی دینے تسی اللہ دا پیغام پہنچا دیتا وے پھر میرے آقا مولا آسمان وال چہرہ کر کے اندر نے اللہم شہد سولے ربا گواہ بن جا یا اللہ میں تیرا پیغام دے دیتا وے یا رب العالمین میں تیری دین دی تبلیغ دا حق ادا کر دیتا وے میرے آقا مولا کدی صحابہ کل پوچھ دینے اے صحابہ میں دین دا پیغام پہنچا دیتا ہے صحابہ گواہی دین دینے یا رسول اللہ تو سا پیغام پہنچا دیتا وے کدی میرے آقا مولا آسمان وال چہرہ کر کے اندھے سونے ربا تم بھی گواہ بن جاؤ میں تیری توحید دا پیغام دے دیتا وے میرے آقا کریم نے حج مکمل فرمایا میرے آقا خطبہ دین دیاں پہلا اشارہ فرما دینے اپنے وصال دی طرف میرے آقا فرما دینے او مکے وچ آنے والے ہو میرے جان نثارو اج تو بعد ہو سکدا ہے اساں مکے دوبارہ نہ آئیے ساڈی دوبارہ ملاقات نہ ہووے اج جتھے جتھے تساں رہندے ہو اوتھے اللہ دا پیغام پہنچایا جے لوکاں نوں دسیا جے وا الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم میرے آقا فرماندے نے میرے صحابہ اج تو بعد اپنی گلیاں دے اندر اپنی بستیاں دے اندر اپنے شہراں دے اندر بکھر جایا جے اور جڑا میرے آن دا مقصد ہے اللہ دے دین نو غالب کرنا اس مقصد دے اندر لگ جایا جے صحابہ ہو سکدا ہے اج تو بعد تہاڈی میری ملاقات مکے دے اندر نہ ہو سکے اساں مکے نہ آئیے جدوں میرے آقا مولا نے اے لفظ بولے نے کعبہ بھی رو رو کے آندا سونیا انجلا آکھو کہ تساں دوبارہ مکے نہیں آونا اعلی حضرت فرماندے نے کعبہ بھی بڑا خوش سی اج تے کعبے دا کعبہ اج میرا طواف پیا کردا وے اعلی حضرت فرماندے نے حاجیو شہنشاہ کا روزہ دیکھو حاجیو شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو غور سے سن تو رضا کعبے سے بھی یہ آتی ہے صدا کہ میری آنکھوں سے میرے پیارے کا روزہ
دیکھو میرے آقا مولا نے جدو اعلان فرمایا صحابہ اپنے اپنے مرکز سے جا کے اپنی اپنی بستیاں سے جا کے اللہ دی توحید دا پیغام پہنچایا جڑا مینوں راضی کرنا چاہندا ہے میرے آقا فرماندے نے میرے دین دی خدمت کرے جڑا مینوں راضی کرنا چاہندا ہے میں محمد دی خدمت کرنا چاہندا ہے فرمایا دین دی تبلیغ دا حق ادا کرے میرے آقا کریم نے جدو جناب خطبہ میرے آقا فرمایا ادھر حج دے جملہ ارکان میرے آقا مولا نے ادا فرمائے میرے آقا نے اپنے حجام نو بلایا حضرت محمد نو بلایا محمد نو بلا کے میرے آقا فرماندے نے ساڑھے سر مبارک دا حلق کر دے میرے آقا سر مبارک اپنا منڈوانا چاہندے نے محمد نو بلایا میرے آقا مولا فرماندے نے سجی سائڈ تو میرے سر دا حلق کر دے جدو سر مبارک نو منڈن واسطے حضرت محمد اپنے اوزار چلان لگے میرے آقا فرماندے نے فرمایا نیچے چادر بچھا لئی عرض کی تھی سونیا چادر دا کی مقصد فرمایا میری زلفاں دے وال اس زمین تے نہ ڈگن فرمایا اس زلفاں دے وال اس صحابہ نو تحفہ دینا ہے اپنے صحابہ نو دے دیوانگا وہ جدوں میری یاد تڑ پائے گی میری زلفاں دا دیدار کر لیں گے میرے آقا کریم دیا زلفاں مبارک جدوں سر مبارک تو اتر رہیاں نے ایک کپڑے دے اندر رکھیاں جا رہیاں نے میرے آقا کریم نے جدوں اپنا سر مبارک مکمل حلق کروا لیا ادھروں جناب حضرت جناب ام سلیم حضرت انس بن مالک دی اماں اپنے خامد ابو طلحہ نو کہندیاں نے فرمایا جدوں تسی مکے جاؤ گے میری ایک وصیت لے کے جایا جے آقا کریم نے حج بھی کرنا ہے آقا کریم نے اپنی زلفاں بھی لوانیاں نے آقا نے زلفاں ترشوانیاں نے تسا ہور کچھ نہ لے کے آیا جے لیکن آقا دیا زلفاں دے وال ضرور لے کے آیا جے حضرت ام سلیم نے انس بن مالک دی اماں جان نے اپنے خاوند نو جدوں نصیحت کیتی ہے ادھروں سوا لاکھ صحابہ نے میرے آقا نے حلق کروا لیا حضرت ابو طلحہ انصاری انس بن مالک دے والد ایک سائڈ تے نکر چ کھلوتے نے آندے نے کیویں واری آئے گی میں آقا دیاں زلفاں دے وال سوا لاکھ صحابہ دے اندر جدوں تقسیم کیتے جان نے اس وقت مینوں پتہ نہیں میرے مقدر چ ہوندا ہے کہ نہیں ہوندا لیکن لجپال او پریت نو توڑ دے نہیں او جدی باں پھڑ لین اونوں چھوڑ دے نہیں میرے آقا نے جدوں حلق مکمل کروا لیا سر مبارک منڈوا لیا میرے آقا فرماندے نے ابو طلحہ کتے وے میرے آقا فرماندے نے ابو طلحہ کتے وے جدو انس دے بابے نو آواز پئی ہے آپ دل چ سوچ رہے سن پتہ نہیں میری قسمت حضور دیاں زلفاں دے وال بھی ہوندے نہیں یا نہیں لیکن جدو میرے آقا نے آواز دیتی ہے آقا فرماندے نے ابو طلحہ آ جا جی یا رسول اللہ فرمایا اے میرے غلاماں دے اندر میری زلفاں دے وال تقسیم کر دے او جیڑا اپنے واسطے پریشان سی میرے آقا مولا نے انہوں ہی سخی بنا کے انہوں ساکی بنا کے میرے آقا نے ذمہ داری لگا دیتی پھر بریلی دا بابا بولے آپ فرماندے نے میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا ایجلی یار جمعۃ الوداع اپنی آنکھاں نو وضو کروا لو آقا دی یاد وچ بیٹھ جاؤ انشاءاللہ حاضری ہو جائے گی میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے گئے
در بے بہا دیے ہیں، اور جب آ گئی ہے جوش رحمت پہ ان کی آنکھیں، اور جب آ گئی ہے جوش رحمت پہ ان کی آنکھیں، جلتے بجھا دیے ہیں، روتے ہنسا دیے ہیں، جلتے بجھا دیے ہیں، روتے ہنسا دیے۔ میرے آقا مولا نے حضرت ابو طلحہ دے ہاتھ وچ اپنی زلفاں دے سارے وال عطا فرما دیتے نے۔ ہن حضرت ابو طلحہ دے کول حضرت خالد بن ولید آندے نے ابو طلحہ بڑے مقدرہ والا ہے، اور تو جڑا نبی پاک دے اس لائی ہوئی ڈیوٹی نو انجام پہ دین لے۔ ابو طلحہ کہندے نے اے اللہ رسول دی نظر کرم، اے سرکار دی نگاہ عنایت، میں تے سے قابل نہیں سا، لیکن میرے آقا کریم دی اس ذرہ نوازی ہے، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ میرے آقا مولا دی ڈیوٹی کر دیا ابو طلحہ آپ صحابہ دے اندر آقا دیاں زلفاں مبارکاں دے وال تقسیم کر رہے ہیں، آقا کریم دیاں زلفاں تقسیم ہو رہی ہیں۔ خالد بن ولید دوڑ کے آیا ہے، اے خالد بن ولید تینوں کی آیا، اور تینوں تے مصطفیٰ کریم نے اللہ دی تلوار قرار دیتا ہے۔ خالد بن ولید ایک کیڑی چیز چاہی دی ہے؟ خالد بن ولید کہندے نے اے نبی پاک دی جری پیشانی مبارکاں دے اس زلفاں دے وال نے، اے ابو طلحہ مینوں دے دے، کچھ وال مینوں عطا کر دے۔ او خالد بن ولید سائل بن کے حضرت ابو طلحہ کول کلوتا ہے، آندے نے حضور دی پیشانی دے وال مینوں دے دے۔ پوچھا خالد کی کرے گا؟ آپ فرماندے نے اپنی اس ٹوپی دے اندر اپنے امامے دے اندر آقا دیاں زلفاں دے وال سلائی کروا لوائیں گا، اور جس میدان دے وچ بھی قدم رکھاں گا میرا ایمان ہے اللہ میں نو فتح عطا فرمائے گا۔ سبحان اللہ کہو یار، صحابہ کا عقیدہ ہمارے عقیدے جیسا نہیں ہے۔ اسی بھی ڈالنے اللہ جو سر پہ رکھنے کو مل جائے نالین پاک حضور پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں، اسا سرکار دے نالین تو اتے جانا نہیں جاندے، کیونکہ نالین مصطفیٰ وہ بھی اتنا بابرکت ہے، اتنا با کمال ہے، اسا تے اس نالین نو اپنے سران دی زینت بلاونا چاہنے ہیں۔ اور صحابہ دا نظریہ دیکھو، صحابہ دا عقیدہ دیکھو کہ سرکار دیا زلفاں دے وال اپنی ٹوپی دے وچ پھر خالد بن ولید نے سلائی کروا لے، اور خالد بن ولید جس میدان چ جاندے نے اللہ نبی پاک دیا زلفاں دی خیرات خالد بن ولید نو فتح عطا فرما دیندا ہے۔ ادھر میرے آقا مولا نے جس ٹائم سرکار علیہ الصلوۃ والسلام نے مکے دے بچے جڑے ہوندے نے لوگ اپنے بچیاں نو چک کے لے کے ہوندے نے تے حضور دی بارگاہ وچ بچیاں نو پیش کردے نے، یا رسول اللہ انہاں بچیاں دے سر تے ہاتھ پھیر دیو، سرکار انہاں دے سراں تے ہاتھ پھیر دو۔ میرے آقا بچیاں نو اٹھاندے نے اور اپنی سواری دے اگے سرکار انہاں نو بٹھا کے سرکار علیہ السلام پیار کردے نے، اور چند قدم میرے آقا مکے دے بچیاں نو سرکار علیہ السلام اپنی سواری دے نال انہاں نو جھولا دیندے نے۔ سرکار پھر ایک بچے نو اتار دیندے نے، دوسرا بچہ ہوندا ہے سرکار اونوں اپنے اگے بٹھا لیندے نے۔ میرے آقا دسنا چاہندے نے، فرمایا میرا فرمان ہے، فرمایا میرا غلام وہی ہوے گا کہ جڑا ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا۔ میرے آقا فرماندے نے، فرمایا جڑا وڈیاں دا ادب نہ کرے، چھوٹیاں نال پیار نہ کرے، وہ میرا غلام نہیں ہو سکدا۔ میرا غلام وہی ہے جڑا بچیاں نال پیار کرے،
چھوٹیاں دا شفقت کرے تے وڈیاں دا حیا کرے ادب کرے میرے آقا فرماندے نے انہوں میں اپنی غلامی چ قبول فرما لیوا گا میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے سرکار علیہ السلام نے جس سے محمر نو جناب حضور نے زلفہ ترشوا لیا میرے آقا مولا منہر دے اندر چلے گئے نے جتے قربان گاہ دے اندر قربانیاں کرنیاں نے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا علی 100 اونٹ لے کے آؤ مولا کائنات نے 100 اونٹ پیش خدمت کیتے نے امام الانبیاء فرماندے نے علی نیزہ میرے ہاتھ وچ دے دو یا رسول اللہ تسا نہ کرو میں قربانی تاڑی طرف کر دینا کملی والے میں اونٹاں نو ذبح کر دینا میرے آقا مولا فرماندے نے علی جس وقت میں تھک جاواں گا پھر تیری ذمہ داری لا دیواں گا فرمایا علی 5 7 اونٹ اس جگہ تے لے کے آؤ میرے آقا نے ہاتھ دے اندر نیزہ مبارک پھڑیا ہے میرے آقا دے سامنے اونٹ جڑے آ رہے ہیں اور عام روٹین دے اندر جدو جانور ذبح کیتا جاوے جانور جناب چھری نو ویکھ کے موت نو ویکھ کے پیچھے پیچھے دوڑدا ہے لیکن قربان جاوا جدو آقا دے ہاتھ دے وچ نیزہ ویکھیا او سارے اونٹ ایک دوجے نو ٹکرا مار مار کے حضور دی بارگاہ دے وچ حاضر خدمت ہونا چاہندے نے اور حضرت علی فرماندے نے میں عجیب منظر ویکھیا اج تے جانور موت تو بھی نہیں ڈر رہے حضور دے ہاتھ دے وچ نیزہ مبارک ہوئے لیکن یہ جانور اگے اگے آندے پئے نے اعلی حضرت بول کے فرماندے نے او جانور بھی دسنا چاہندے نے کملی والیا کرو تیرے نام پہ جان فدا کرو تیرے نام پہ جان فدا لبسے کہ جان دو جگہ فدا دو جگہ سے بھی نہیں جی برا کرو کیا کروڑوں جگہ لگی مقدرہ والا بولے بالغل اولا بکمال لگی کشف دو جا بجمال لگی حسنت جمی او خصال لگی صلو علیہ وآلہ میرے آقا مولا نے جس وقت اونٹاں نو ذبح کرنا شروع کیتا انہاں نو نہر کرنا شروع کیتا میرے آقا کریم علیہ السلام نے 1 2 اونٹ نہیں بلکہ 63 اونٹ میرے آقا مولا نے ذبح فرما دیتے ادھروں میرے آقا کریم دی زندگی مبارکہ دا 63واں سال بھی چل رہا ہے میرے آقا کریم نے 63 اونٹ ذبح کیتے نے مولا کائنات دے نے سونیا اور بھی جانور لے کے آوا میرے آقا فرماندے نے نہیں علی اب بس میرے آقا نے یہ بھی اشارہ دے دیتا فرمایا اسا اپنی زندگی پوری کر کے جا رہے ہوں میرے آقا کریم نے جدو 63 اونٹ ذبح کر دیتے نیزہ فرمایا علی آ جا فرمایا اگلے جانور تو ذبح کر 37 اونٹ مولا کائنات نے ذبح کیتے لے میرے آقا کریم دے غلاموں میرے آقا کریم نے جدو مدینے دی واپسی دا ارادہ کر لیا مدینے دی طرف میرے آقا واپس آ رہے ہیں غدیر خم دے موقع دے ہوتے میرے آقا دی بارگاہ دے اندر کچھ لوگاں نے یمن دے لوگاں نے آ کے مولا کائنات دے بارے آ کے شکایت کی تھی عرض کی تھی مولا علی دے بارے کوئی ایسے جملے بولے شکایت دا انداز اپنایا میرے آقا غدیر خم دے موقع تے حجت الوداع دے موقع تے میرے آقا نے مولا علی دا ہاتھ پھڑ کے کھڑا کیتا فرمایا من کنت مولا فعلی مولا فرمایا جدا میں مولا او دا علی بھی مولا منظر
فضائے دہر میں سارا علی کا ہے، منظر فضائے دہر میں سارا علی کا ہے۔ میرے آقا کریم نے خطبہ دیتا ہے، علی دی شان بھی بیان کیتی ہے تاکہ دنیا نو پتہ چل جائے علی کوئی عام نہیں ہے بلکہ علی خاص ہے۔ میرے آقا کریم اس جگہ تو مدینے دی طرف آ گئے، جدوں مدینے دی سرزمین تے میرے آقا نے قدم رکھیا ہوئے، میرے آقا کریم علیہ السلام او جناب احد شہیداں دی قبراں تے چلے جاندے نے۔ میرے آقا کریم نے ادو سفر دا مہینہ شروع ہو گیا، سفر دے مہینے دیا آخری تاریخاں نے میرے آقا کریم احد جناب قبرستان والے واسطے میرے آقا دعا کر دینے، بلکہ شیخ عبدالحق محدث دہلوی کہندے نے نبی پاک نے احد شہیدان دے اتے دوبارہ جنازہ پڑھیا 8 سالاں تو بعد میرے آقا نے نماز جنازہ احد شہیدان تے پڑھی ہے۔ میرے آقا دسنا چاہندے نے او قبرستان جانا تے قبر والیاں واسطے دعا کرنا ایک کسے غور دا طریقہ نہیں بلکہ تواڈے لجپال آقا دا طریقہ ہے۔ میرے کریم آقا دے غلاموں امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اترو جناب سفر دا مہینہ شروع ہو گیا، سفر دے مہینے دیا آخری تاریخاں نے کملی والے او جناب احد شہیداں واسطے دعا کر کے رات دا وقت آقا کریم گھر وچ آندے نے، اما عائشہ صدیقہ نے اپنے سر نو کپڑا بنیا ہوئے، میرے آقا فرماندے نے عائشہ کی گل عرض کیتی لجپالا میرے سر وچ درد ہے، میرے آقا کریم فرماندے نے عائشہ میرے سر دے وچ بھی درد شروع ہے، میرے آقا فرماندے نے عائشہ اگر تیری ایسے حالت دے وچ تیری وفات ہو جائے، تیرا انتقال ہو جائے تو میں تیرا جنازہ خود پڑھاواں گا۔ اما عائشہ صدیقہ نے جدو سنیا تے او جناب اما عائشہ صدیقہ انداز محبوبانہ گفتگو فرماندیاں نے، عرض کردیاں نے تساں تے چاہندے ہو میں دنیا تو انتقال کر جاواں، تساں نئی نویتی دلہن لے کے آ جاؤ۔ میرے آقا کریم نے فرمایا عائشہ صدیقہ ایسی گل نہیں ہے گی، فرمایا عائشہ تیرے سر دا درد ٹھیک ہو جانا ہے لیکن جڑا درد میں محمد مصطفیٰ دے سر مبارکہ وچ شروع ہے یہ درد ختم نہیں ہونے والا۔ حضرت عائشہ صدیقہ نو اپنی بھول گئی، آقا کریم دے بارے سوچن لگ پئیاں، آندیاں لجپالا اے گل کیوں کر دے ہو؟ میرے آقا کریم فرماندے نے عائشہ مینوں نظر آوندا وے میرے مصطفیٰ دے غلاموں نبی پاک علیہ السلام نے ادھروں جناب صحابہ دے جرمٹ دے وچ آئے نے، صحابہ نو مخاطب کر کے میرے آقا فرماندے نے صحابہ اللہ نے ایک بندے نو اختیار عطا کیتا ہے، بخاری دے اندر حدیث پاک ہے، میرے آقا فرماندے نے ایک بندے نو رب نے اختیار دیتا ہے، او چاہے تے دنیا تے رہ لوے، اگر چاہے تے اپنے مالک دی حقیقی دی بارگاہ وچ حاضر خدمت ہو جائے۔ میرے آقا فرماندے نے او صحابہ اس بندہ خاص نے دنیا تے رہنا پسند نہیں کیتا بلکہ انہیں اے پسند کیتا وے میں اپنے مالک حقیقی کول چلا جاواں۔ میرے آقا کریم نے اپنا اشارہ اے بھی دیتا ہوئے جدو سرکار دی زبان مبارکہ چو اے جملے نکلے نے ابو بکر صدیق رون لگ پے، ابو بکر صدیق زارو قطار رون لگ پے، صحابہ کہندے نے ویکھو انظرنا علی ھذا الشیخ انہاں بابا جی نو ویکھو اے کیوں روندے پئے نے؟ سرکار تے ایک بندے دی گل پہ کر دے نے، سرکار تے ایک خاص بندے دی گل کر دے نے، لیکن ابو بکر میرے مصطفیٰ دا ہمراز، ابو بکر میرے مصطفیٰ دا بچپن دا یار، ابو بکر میرے مصطفیٰ دے سفر دا ساتھی ہے، ابو بکر میرے مصطفیٰ دے حضر دا ساتھی ہے، ابو بکر میرے مصطفیٰ دی غار دا ساتھی ہے، ابو بکر صدیق اور میرے مصطفیٰ دے بعد وچوں مزار دا ساتھی بھی بڑے، اب نبی پاک دا ہمراز ابو بکر رون لگ پے۔ اور جدوں صحابہ پوچھے ابو بکر
اندر اے تساں روندے کیوں ہو؟ آپ فرماندے نے او جس بندے دے بارے نبی پاک فرما رہے نے او بندے نو رب اختیار دیتا ہے چاہے دنیا تے رہے یا آخرت نو قبول کر لے۔ فرمایا میرا دل کہندا وے ہن فراقت دیاں گھڑیاں آن والیاں نے، امام الانبیاء سانو جناب جدائی دا داغ دے کے جان والے نے، نبی پاک سانو چھڑ کے چلے جان گے۔ صحابہ کہندے نے نہیں نہیں ایسی کوئی گل نہیں۔ ابو بکر صدیق نو نال لیا، آقا کریم دی بارگاہ وچ آ گئے، عرض کیتی سونیا ابو بکر انج کہندے نے میرے آقا خاموشی اختیار کیتی ہے، سرکار کوئی جملہ نہیں بولے۔ میرے آقا دی خاموشی اس بات دی نشانی سی، اے مثبت گل ہے۔ میرے آقا خاموش ہو گئے، ادھروں وقت گزردا گیا، میرے آقا دے ظاہری زندگی 63 سالہ مکمل ہون تو 3 دن باقی رہ گئے۔ میرے کریم آقا آپ میرے نبی پاک اپنے گھر وچ جلوہ افروز نے، ادھروں نماز دا ویلا آ گیا، میرے کریم آقا نے غسل فرمایا ہے۔ میرے آقا کریم چاہندے نے مسجد جاواں، لیکن میرے مصطفیٰ نے پھر اپنی اکھاں مبارکہ بند کر لیاں۔ میرے آقا کریم فرماندے نے نماز صحابہ نے پڑھ لی ہے، عرض کیتی یا رسول اللہ صحابہ انتظار پہ کر دے نے۔ میرے آقا فرماندے نے او بلال بلاؤ، بلال آئے۔ میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، بلال چلا جا جا کے ابو بکر نو آگ میری امت لوکاں نو نماز پڑھا دے۔ فرمایا ابو بکر نو یا کو میری امت نو نماز پڑھا دے، صحابہ نو نماز پڑھا دے۔ ابو بکر صدیق نو جدو پیغام دیتا جا رہے ہیں، اما عائشہ صدیقہ بول کے کہہ دیا نے یا رسول اللہ جدو تسا مسجد نہیں جاؤ گے اس وقت صحابہ رون گے، ابو بکر کو قرآن نہیں پڑھیا جائے گا، ابو بکر صدیق کو یہ برداشت نہیں ہونا۔ سونے تسا انج کرو عمر نو یا کو، عمر مضبوط دل دا آدمی ہے، عمر جری آدمی ہے، عمر نماز پڑھاوے۔ حضرت حفصہ جیریاں نے عمر فاروق دیاں بیٹیاں نے، نبی پاک دی زوجہ پاک نے، حضرت عائشہ کہندیاں نے حفصہ تو ہی آکھ نبی پاک علیہ السلام نو سرکار عمر نو آکھ نماز پڑھا دے۔ میرے آقا کریم فرما دے لے او بی بیو چپ کر جاؤ، ابو بکر دے گھوندیاں نہ اللہ نو منظور ہے نہ مینو منظور ہے، کوئی دوسرا مسلح تے کھڑا نہیں ہو سکتا، کوئی دوسرا مسلح تے کھڑا نہیں ہو سکتا۔ ابو بکر صدیق روندیاں گلاندیاں نماز پڑھائی ہے، ایک دو نمازاں نہیں، میرے آقا دی زندگی مبارکہ دے اندر ابو بکر نے 17 نمازاں پڑھائیاں نے۔ میرے آقا مولا تائیں اعلان فرمایا ہے، میرے آقا فرماندے نے فرمایا میرے غلاموں اللہ نے سارے لوگاں نے جتنے بھی میرے تے احسان کیتے یا اسلام تے احسان کیتے اللہ نے ساریاں دا بدلہ دنیا تے انہاں نو دے دیتا وے، لیکن فرمایا ابو بکر دے احساناں دا بدلہ میں نہیں دے سکیا، بلکہ قیامت دا دن ہونا ہے اللہ ابو بکر نو اپنی شان دے مطابق اللہ او دا اجر عطا فرمائے گا۔ نہیں جا لدا زمانہ عظمت صدیق دی، نہیں جا لدا زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک تا قیمت صدیق دی، اور سب کچھ نثار کیتا چھٹی کو سوئی وینا، اسلام نو جدا پئی ضرورت صدیق دی، اسلام نو جدا پئی ضرورت صدیق۔
میرے آقا مولا دے غلاموں، جس وقت جناب میرے کریم آقا دے انتقال دیاں گھڑیاں قریب آ گئیاں، میرے آقا نماز نہیں پڑھاوے۔ ایک دن او بھی آیا، سوار دا دن ہے، 2 ربیع الاول شریف دا دن ہے، ایک پیر دا دن آ گیا، میرے آقا دے وصال دا آخری دن ہے۔ میرے کریم آقا دے غلاموں، نبی پاک علیہ السلام حضرت علی نو بلائے، حضرت عباس نو بلائے، میرے آقا انہاں دے کندھیاں تے اپنے بازو مبارک رکھ کے سرکار مسجد نبوی شریف دے اندر سرکار تشریف لے کے آئے۔ ادھروں صحابہ نماز دی حالت دے وچ لے، صحابہ نماز کھڑی ہے، ابو بکر قرآن پڑھ رہے ہیں، میرے آقا مولا آئے، اور جدوں آقا کریم تشریف لے کے آندے سن، آقا دے جسم مقدسہ وچوں ایسی خوشبو آندی سی، صحابہ جان لیندے سن ساڈے آقا مولا آ گئے نے۔ کیڑا جسم مقدس صاحب درود تاج کہندے نے، جسمہ مقدس معطر مطہر منور فی البیت والحرم۔ حضور دے چہرہ دا ذکر کر کے آندے نے، شمس الضحیٰ بدر الدجا صدر الاولا نور الہدا کہف الورا مصباح الظلام۔ میرے آقا جدوں مسجد انٹر ہوئے، ایک صف دے وچ میرے آقا قریب پہنچے لے، صحابہ نے صفا توڑ لیا، شروع فرما دیتیاں، صحابہ صفا توڑی جا رہے۔ میرے آقا مولا ابو بکر صدیق دے مصلی امامت دے قریب جا کے میرے آقا کھڑے ہو گئے، اور ابو بکر مصلی تو پیچھے ہٹن لگے لے۔ میرے آقا فرماندے نے، اتموا صلاتکم، ابو بکر نماز مکمل کرو، لیکن ابو بکر صدیق سرکار تو پیچھے ہٹ گئے۔ میرے آقا مولا بیٹھ گئے، آخری نماز اپنے صحابہ نو پڑھائی ہے۔ میرے آقا نے نماز مکمل ہوئی، ابو بکر صدیق نو فرما دے لے، ابو بکر صدیق جدو میں جو تینو آکھیا سی نماز مکمل کر، ابو بکر پیچھے کیوں ہٹیا سے؟ عرض کیتی مازاغ دی اکھاں والیا، اے ابو قحافہ دے پتر دی کی جرت ہے، امام الانبیاء پیچھے کھڑے ہو، میں آگے مصلی تے کھلوگا، اب یا رسول اللہ اے میری جرت نہیں ہے گئی، تاڑے ہوندیاں میں مصلی تے کھلوگا۔ او صحابہ سارے دے سارے جرے صفا توڑ کے نبی پاک نو جگہ دے رہے سن، انہاں دیاں نمازاں نہیں ٹوٹیاں، بلکہ سارے صحابہ اے ہوئی کہندے سے، میں نماز پڑھا کے تیرے ول ویکھا، میں نماز پڑھا کے تیرے ول ویکھا، مینوں کعبہ بھول گیا ہے، مینوں بھول گئے نے سوم صلاتاں تے، اکو یار دا فکر پہ آئے۔ میرے آقا مولا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ابو بکر کو کہا نماز پڑھاؤ، ابو بکر صدیق نے نماز نہ پڑھائی، پیچھے ہٹ کے سرکار نماز مکمل کی، آخری نماز ہے میرے کریم آقا علیہ السلام کا۔ اور جب سے سوموار کا دن آیا، 2 ربیع الاول شریف کا دن آیا، فجر کا ویلا ہے، میرے مصطفیٰ کریم نے اپنے حجرے سے پردہ سرکایا۔ انس بن مالک کہتے ہیں جیسے حضور نے اپنے گھر کا حجرے مبارک کا پردہ پیچھے کیا نا، آپ فرماتے ہیں پتہ نہیں کیسے ہمیں نبی پاک کے چہرے کا نور ایسا چمکتا ہوا نظر آیا کہ میری توجہ سرکار مشرق کی جانب ہے اور صحابہ کے منہ مغرب کی جانب ہے۔ آپ فرماتے ہیں صحابہ کرام کہتے ہیں، انس بن مالک کہتے میں نے صحابہ کا چہرے مبارک نبی پاک کے حجرے کی طرف ہو گئے، سرکار کی حجرہ مبارکہ کی طرف صحابہ کرام کے چہرے ہوئے، اور سرکار دیکھ کر مسکرا رہے ہیں، سرکار دیکھنا چاہتے تھے۔ اب مصلی امامت میں ابو بکر بھی ٹھہر گیا ہے، اب صحابہ کے دل بھی لگ چکے ہیں۔ میرے آقا کریم نے پردہ اٹھایا، بعد میں پردہ نیچے کر دیا۔ انس بن مالک کہتے ہیں ہمارے دلوں میں امید جاگ پڑی تھی سرکار پھر آئیں گے، ہمیں نماز پڑھائیں گے، لیکن جب سرکار نے پردہ نیچے کیا نا، آپ فرماتے ہیں ہمارے آنسو نہ
रुक रहे थे, नमाज भी पढ़ रहे हैं, नमाज पढ़ी। अनस बिन मालिक कहते हैं, फरमाते मैं तुम्हें बताऊं, ये बुखारी के अल्फाज है। अनस बिन मालिक कहते हैं सरकार ने जब अपने हुजरे का पर्दा उठाकर फिर नीचे गिरा दिया, आप फरमाते सरकार का चेहरा मुबारक ऐसे था कि अन्ना हो वाला का तो मुसाफिन, जैसे रेल के अंदर कुरान खुला हो तो कुरान चमकता है। मेरे मुस्तफा ऐसे ही आपका चेहरा कुरान की मिसल चमक रहा था। फिर हम आशिक कहते हैं चेहरा मुस्तफा असले कुरान है, चेहरा मुस्तफा असले कुरान है। आशिकों की तिलावत पे लाखों सलाम है। मेरे आका के विसाल का वक़्त करीब आ गया, दरवाजे पे इज़राइल दस्तक देता है। आज तक किसी के दरवाजे पे दस्तक दे के नहीं आया, लेकिन हुजूर के दरवाजे पे दस्तक देता है। बीबी फातिमा तो ज़हरा हुजूर के पास बैठी हुई है, आवाज़ देता है, कहता है कि इजाज़त है। बीबी फातिमा कहती ने सरकार पूछते हैं कौन है? अर्ज़ की थी या रसूल अल्लाह, कोई देहाती होगा, कोई गांव का रहने वाला होगा, कुछ सवाल करना चाहता होगा। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने आंखें मुबारक फिर बंद कर ली। थोड़ी देर होती है, फिर दरवाजे पर दस्तक होती है, आवाज़ आती है मैं अंदर आ सकता हूँ। मेरे करीम आका की आंखें मुबारक खुली है। हजूर फरमाते हैं फातिमा कौन है? या रसूलल्लाह, को देहात का रहने वाला होगा। मेरे मुस्तफ़ा फरमाते हैं फातिमा ये देहात का रहने वाला नहीं है, फातिमा ये वो है जो बेटियों को यतीम कर देता है। ए फातिमा ये वो है जो औरतों को बेवा कर देता है, ये वो है जो बच्चों को यतीम कर देता है। ए फातिमा ये इज़राइल है, ये किसी से इजाज़त नहीं मांगता, लेकिन तेरी वजह से कि फातिमा तू बेपर्दा मेरे पास बैठी हुई है, इज़राइल इजाज़त लेना चाहता है। क्योंकि इज़राइल को पता है अल्लाह ने कुरान में कहा या अय्युहल्लज़ीना आमनू ला तदखुलू बुयूतन नबी इल्ला अन युअज़न लकुम। ऐ ईमान वालो, नबी के घर में जब भी आना है इजाज़त के बगैर नहीं आना। इज़राइल भी तो मेरा उम्मती है, इज़राइल कुरान पे अमल करते हुए इज़राइल इजाज़त मांग रहा है। फातिमा पर्दे कर लो, फातिमा साइड पे हट जाओ। हजरत इज़राइल आए, आके सलाम अर्ज किया। हजूर के सामने नजरें झुकी हुई है, जनाब इज़राइल खड़े हैं। अब मंजर कशी में करता हो, मेरे आका के सामने इज़राइल खड़े हैं, दाईं जानब हजरत जिब्रील खड़े हैं। इज़राइल को मेरे आका पूछते हैं बताओ इज़राइल किधर आए हो? कमली वाले, अल्लाह कहता है अगर चाहिए तो और जिंदगी जी ले, अगर चाहिए तो और जी ले, अगर नहीं तो अल्लाह आपके लिए इंतजार करता है। मेरे आका मौला ने जनाब जिब्रील की तरफ देखा, फरमाया जिब्रील दस तेरा क्या मशवरा है? जिब्रील कहते हैं इन्नल्लाह यक़रउका सलामा, या रसूल अल्लाह, अल्लाह ने सलाम भी भेजा है। अल्लाह चाहता है आप दुनिया के जंजरों से आजाद होकर मेरे कुर्बे खास में आ जाए, या तू हो या मैं हूँ, सोने हबीब मेरे कुर्ब में आ जाओ। अल्लाह का यही इश्तियाक है। मेरे मुस्तफ़ा इज़राइल को कहते हैं इज़राइल तो अपनी ड्यूटी कर। जनाब इज़राइल नबी पाक अलैहिस्सलाम की रूह को कब्ज़ करना शुरू होते हैं। मेरे आका की ज़बान पे आखिरी जुमले हैं। मेरे आका फरमाते हैं लोगों नमाज कायम करे आजे, लोगों नमाज पढ़ना, लोगों नमाज पढ़ना, और लोगों अपने मातहतों के साथ हुस्न सलूक करना। फरमाया औरतों के साथ अच्छे सलूक से पेश आना। मेरे आका आखिरी पैगाम देते हुए लोगों नमाज कायम करना, लोगों नमाज पढ़ना, अपने मातहतों से हुस्न सलूक करना। मेरे आका ये कहते हुए दुनिया से पर्दा फरमा के अब्दुल्ला नामी सहाबी है, अपने देहातों में काम कर रहा है। भतीजे ने जाके बताया आका मौला इंतकाल करके हजूर पर्दा फरमा के मदीने के अंदर क़यामत सुगरा का मंजर है। वो दीन को लेके आने वाले अब दुनिया को छोड़ कर चले गए। हजरत अब्दुल्ला ने मुस्तजाबुद्दावात थे, जो भी दुआ मांगते अल्लाह कबूल करता है। जब भतीजे ने जाके बताया कि कमली वाले इंतकाल फरमा गए हैं, उसी वक्त हजरत अब्दुल्ला ने अपने हाथों को बुलंद किया। अब देखें इसके रिसालत क्या है, इसके मुस्तफ़ा क्या है। हजरत अब्दुल्ला कहते हैं ऐ मेरे खालिक व मालिक, तेरा नबी दुनिया से इंतकाल कर गया है, तेरा नबी हमें छोड़ गया है। अब इन आंखों ने और क्या देखना है, और दुनिया की
कौन सी नेमत इन आंखों ने देख रही है। या अल्लाह मेरी बिनाई को वापस ले ले, मेरी बिनाई सलब कर ले, मैं अब देखना नहीं चाहता, मेरी बिनाई वापस ले ले। हजरत अब्दुल्ला ने दुआ मांगी, आपने चेहरे पे हाथ फेरा, अल्लाह ने दुआ को कबूल कर लिया। और इस तरह सहाबाए कराम फराके मुस्तफ़ा के अंदर, इश्क मुस्तफ़ा के अंदर तड़प तड़प कर मेरे मुस्तफ़ा की सवारी, जिसके ऊपर सरकार सवारी फरमाया करते थे, वो याफूर नामी सरकार का वो जनाब दराज गोश सरकार का वो भी कुएं के अंदर छलांग लगा लेता है। हजूर की ऊँटनी खाना चारा खाना छोड़ देती है। यहाँ तक कि बीबी फातिमा ज़हरा का वो हाल हो जाता है कि बीबी फातिमा ज़हरा आप गम के अंदर गम की तस्वीर बनी हुई है। हसनैन करीम है, कभी माँ के चेहरे को देखते हैं, कभी नाना जान के चेहरा मुकद्दस को देखते हैं। दुनिया का सबसे बड़ा ये गम था। मेरे आका मौला इंतकाल फरमा गए। अबू बकर सदीक आए, हुजूर का चेहरा देखा, हुजूर की पेशानी को बोसा दिया, फिर आए फिर बोसा दिया, फिर आए फिर बोसा दिया। और यहाँ तक अबू बकर सदीक ने फिर खुतबा दिया, फरमाया लोगों नबी पाक को भी अल्लाह ने मौत का जायका चखाया है, सरकार मौत का जायका चखा है, सरकार हमारे ऊपर उसी तरह करम फरमाएंगे जिस तरह ज़ाहरी हयात के अंदर करम फरमाया करते। मेरे आका का इंतकाल पुरमलाल हो गया। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु खुतबा देते हुए सहाबा को, आपने सरकार के सहाबा को कंट्रोल किया। उधर मौला कायनात नबी पाक को गुस्ल दे रहे हैं। आप फरमाते हैं सरकार की इन आंखों की जालरों के ऊपर, हजूर की इन पलकों के बालों के ऊपर पानी खड़ा हो गया। अली फरमाते हैं मैं कपड़े से साफ करने लगा, फिर मेरे दिल ने आवाज़ दी, अली सरकार ने अब कब्र की जीनत बन जाना है, हजूर ने बाजार में चले जाना है। अली ये पानी कोई आम पानी नहीं है, ये तो आबे ज़मज़म से भी अफजल आला है। हजूर की आंखें जिनके बारे अल्लाह कहते हैं मा ज़ागल बसरु व मा तगा, जिन आंखों की कसमें अल्लाह कुरान में उठाता है, अली उन आंखों के अंदर जो पानी था अली चूस लेते हैं। फरमाया अल्लाह की इज्जत की कसम है, और जब से मुस्तफ़ा की आंखों का वो पलकों का वो जालरों का पानी अली ने पिया है, अली के सीने के अंदर ईमान भी बढ़ गया है और अल्लाह ने मुझे इल्म भी अता फरमा दिया। हजूर को मज़ार पुरानवार में जब उतारा गया, हज़रत अब्बास मेरे आका के चचा फरमाते सरकार कब्र मुबारक में उतारे गए ना, आप फरमाते हैं मैंने देखा हजूर के लब हाय मुबारक हिल रहे हैं, हजूर के लबों में जुम्बश है, सरकार के लब हिल रहे हैं। मैंने कान जाके करीब किया कि सोना जाते हुए क्या कहता है। हजूर की ज़बान पे ये लफ्ज़ थे रब्बी हबली उम्मती, ऐ उम्मत आज आपको ख्याल करना है, तुम्हारे नबी का आखिरी जुमला भी तुम हो, तुम्हारे नबी का आखिरी जुमला भी तुम्हारी याद में है, और तुम क्या करते हो आज अपने नबी से कितनी वफा करनी है। मेरे आका कहते या अल्लाह मेरी उम्मत, या अल्लाह मेरी उम्मत, आखिरी वक़्त भी हजूर इंतकाल के बाद भी अपनी उम्मत को याद करते हैं। इस तरह मेरे करीम आका अलैहिस्सलाम 2 रबीउल अव्वल और बाइख्तिलाफ रिवायात दीगर भी दिन बयान किए जाते हैं, लेकिन सरकार इंतकाल फरमा गए और दुनिया को बताया हज्जतुल विदा के मौका पे लोगों मुसलमानों से प्यार करना है, अपने मतहतों से प्यार करना है, किसी गोरे को काले पे फजीलत नहीं है। मेरे आका ने वो खुतबा दिया, आज भी अगर इंसानियत उसी खुतबे को फॉलो करे तो हर एक के हकूक़ मेरे आका ने बयान फरमा दिए। अल्लाह तबारक व तआला अपने प्यारे महबूब अलैहिस्सलाम के इंतकाल पर मिलाल का सदका अल्लाह हमारे हाल पे रहम फरमाए। अल्लाह इस हज जुम्मतुल विदा का अल्लाह मौका पर हमारी बख्शिश का परवाना नसीब अता फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।